ہاتھ ریت تو پاوڑ نہیں دیندے شنی ویر سردار کے ترکڑے ہونے وہ کھس لیندے انداز زمانے تو فنکار کے ترکڑے ہونے اور سو دشمن حسرت جھل لیندے سنگی چال کے ترکڑے ہونے وہ کسے ڈھگے بھی جنگا والا کام کروائے دیں وہکار کے ترکڑے کے ہاتھوں ادانی ریت نو پاوڑ نہیں دیندے سردار کے ترکڑے ہونے وہ سردار کے ترکڑے ہونے وہ کھس لیندے انداز زمانے تو فنکار کے ترکڑے ہونے صدقے اور سو دشمن حسرت جھل لیندے سنگی چار کے ترکڑے ہونے وہ کسے ڈھگے بھی جنگا والا کام کروائے دیں وہکار کے ترکڑے لگ پانا دکھ دے درد ہمیشہ سینے اپنے ڈکے ہوئے ہوندے لے میں آخری لین آکھڑی ہے نا تا کرسیاں پکی پپا دے اٹھا دیا گے لج پالا دکھ دے درد ہمیشہ سینے اپنے ڈکے ہوئے ہوندے وہ نہیں لگ دے سچ دیاں پھٹیاں کولوں جنہ بھج دے ڈکے ہوئے جنہ بھج دے ڈکے ہوئے ہوندے تے کتھے سنگیاں نال سراندہ لیندے وہ کتھے سنگیاں نال سراندہ لیندے جڑے شروع دے تھکے ہوئے ہوندے وہ انہیں پیڑا وچ حسرت بھار چھکے دن کلے جائے دے پکے ہوئے جڑا بن لج پالا دکھ دے درد ہمیشہ سینے اپنے ڈکے ہوئے ہوندے کتھے لگ دن سچ دیاں پھٹیاں کولوں جنہ بھج دے ڈکے ہوئے ہوندے کتھے سنگیاں نال سراندہ لیندے وہ جڑے شروع دے تھکے ہوئے ہوندے انہیں پیڑا وچ حسرت بھار چھکے دن کلے جائے پکے ہوئے ساری زندگی او ارمانی وسن پھٹے دودھنو مار کے پھوکا ساری زندگی او ارمانی وسن پھٹے دودھنو مار کے پھوکا وہ جنہ کانیاں میرے سینے دے نفرت دیاں روز بندوکا اور میں تو نکھڑ کے حسرت دا زندگی دانی صاحب بندے روسن مار کے کوکا چنگا ہویا نمک پلیتا دو والا بات چھڑایا چوکا ننگے پیر میں پیرا ٹور کے آیا میں نے ٹورے منظور قدم کار دے وہ میرے ٹورے منظور قدم کار دے وہ سکھ موڑ دے میری زندگی دے حسرت دے درد ختم کر دے اور تیرے پیر کھکے سنتا زندگی صدقے وہ میرا ایک لج پالا کام کر دے وہ میرا رٹھویا یار منی جاوے کوئی ہے جائی چیز دا نام دام کر دے کہ کوڑے ستھا بھی حسرت جدڑ بھی باندے وہ چہرے کار تبدیل چھڑے دے ایسا کوڑے ستھا بھی حسرت جدڑ بھی باندے چہرے کار تبدیل چھڑے دے وہ لج پال تے نیچ دی سنگت نہ ہوئے کار نیچ زلیل چھڑے دے کار نیچ زلیل چھڑے دے اور سکھی بیک کے عادت سڑنے دی وہ کتھے لوگ بخیر چھڑے دے وہ سچ بڑے ٹٹڑے مال پاندے پیڑ قدر سی کہ پھٹا کری ہویا جائے سجنانو جڑے ہر دا یار سدیں دے وہ لانتی حسرت لوگ ہوندے جڑے نیچ دا پیار سدیں دے اور لگے بخت تب اس دن دنیا دے بڑے ہون پانچ مار سدیں دے جڑے نوکر قابل نہیں ہوندے بھائیوا سردار سدیں حسن بھائی سچی پچھتا سنگت بناوڑ دی یسا سوچ صحیح نہیں اے دوڑا بچایا وہ میں بھی اتھائیاں تاڑی مارو ایک دفعہ زوردار
مینو کہ اچے بخت یار چواریا تو ذرا پاڑیاں لے کے گال گال کر ذرا پاڑیاں لے کے گال کر وہ جتھے باندھے شکوے کر باندھے میرے سامنے بیٹھ کے گال کر اور اللہ حسرت بولی آپ شرازہ لیسی وہ ہر موڑ تے کھائے کے گال کر اچھا میں مدے آئی تا یش کرا یہ آقا دے کہ میرے دل دی یار حویلی وچ کدے جھات پیار دی پائی کر اور کدے جھات پیار دی پائی کر انہا ہجر فراق دے کنیا تو میری کدے کدے جھوک چھوڑائی کر اور تے تھن کھڑکی حسرت جیون کہنے وہ مجبور تو کامل سنی ہے سندوجو وہ مجبور تو تے تھن کھڑکی حسرت جیون کہنے وہ مجبور تو کامل لائی کر وہ تیری نکی جائی جھڑک دے مار ویسا میرے کان بندوق نہ جائی گار نہیں کوئی انسان کا